ازمایا ای صبر صیادا، مہربانی مارفیا صاحب۔ ازمایا ای صبر صیادا، اللہ واسطے معافیاں منگیاں دا۔ ڈے ہن تاں اجر صیادا، او رل ونجم نہ لاش زمین تے، جا زو میری کھٹ چا قبر صیادا۔ ہن میں اج دی اس محفل دے صاحب صدر نوں دعوت دیون والا، ساڈے استاد محترم ناصر علی تائب صاحب دے وائے پائے دے شاعر ہن، ساڈے جھنگ دا مان ہن، ساڈے سر دا سایہ ہن۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ دعا کریسو تساں وی تے اساں وی۔ میں انہاں نوں اناؤنس کرے کہ ساڈے استاد دے وائے پائے دا شاعر، ساڈے جھنگ دا سرمایہ، بہت اچھا ناں، جیہڑے کہ آہدے ہوندے ہن کہ ننگی پئی رہے لاش ندیم نی سنگ دے، دشمن دے کجن توں بچیے۔ تشریف لیاندے جناب مہر اللہ دتہ ندیم صاحب، تاڑیاں یار۔ مثال جائز دتی ہے میرے بھرا۔ قبلہ، میں مظہر بخاری دی پگ شاگرد ہاں۔ او مظہر بخاری جیں جھنگ شہراں دے وچ تھانیداری کیتی ہے۔ مینوں حلفاً آکھنا پوسی، میں آکھن نوں تیار ہاں۔ خوشامد نہیں، خوشامد کیتی ہے 5، 12، 14 دی۔ ندیم نعرہ بننا بہت مشکل ہے۔ ندیم نعرہ بننا واللہ با حسین بہت مشکل ہے۔ ہر پھول کی قسمت میں کہاں ناز عروسہ۔ شاباش، واہ واہ۔ ہر پھول کی قسمت میں کہاں ناز عروسہ، کچھ پھول تو کھلتے ہیں مزاروں کے لیے۔ جناب مہر اللہ دتہ ندیم صاحب۔ اعوذ باللہ۔ اور سخی دی دور کہیں دے وچ، میں اپنی گل والے پاس، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سخی دی دور کہیں دے وچ، بڑی مہربانی بھائی، سخی دی دور کہیں دے وچ سخاوت رک نہیں سکدی، حقیقت دی کفر اگے بغاوت رک نہیں سکدی۔ ندیم ازلاں توں محشر تائیں فرشتے جن گواہ رہسن کہ سر نیزے تے چڑھ سکدن، تلاوت رک نہیں سکدی، تلاوت رک نہیں سکدی۔ اور اس ضمن دے وچ کہ سخی لکھاں کروڑاں ہن، سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ بس میں اکے لفظ چ ہی اپنی حاضری مکمل کرن دے چکر وچ کہ سخی حق تے سخا ہوندا ہے۔ بھئی غیور پنے نال میرا شعر سننا ہے، اپنے ذہناں نوں غیور بنا کے۔ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم، اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی۔ بڑی مہربانی مہر فیاض، بڑی مہربانی میرے بہت ہی عزیز، بڑی مہربانی مہر صاحب۔ ندیم، اللہ دا حکم ہے یا۔ نہیں جی، مہربانی تہاڈی، ذرہ نوازی، بڑی ذرہ نوازی بھائی۔ میرے سارے دوست ہن، میرے سارے عزیز ہن، میری واسطے حقیقت، میں قمرالدین صاحب دا مرید ہاں۔ اے مٹی میری واسطے بہت ہی زرخیز، بہت ہی ادب والی ہے۔ حقیقت تسی ویکھدے پئے ہو کہ میں اپنے کرسی تے جتی لاہ کے سٹیج تے آیا۔ حقیقت ہے، مٹی اتنی قابل ادب ہے، قابل احترام ہے جی۔ اور میں تھوڑے مجمع نال نہیں آیا، میں اپنی واسطے بہت بڑا شرف پر سمجھدا پیاں کہ جداں وی مینوں کوٹ لکھانہ دی سرزمین تے محفل لبھی ہے، میں اپنا ٹل لاہ کے پڑھ چھوڑی ہے۔ ہاں جی، میں شعر پڑھدا ودا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم، اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ اور کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ بڑی مہربانی۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ جے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ محبت ونڈ جے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگے تاں او جانے، جے پگ منگے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر۔ حقیقت زندگی دے وچ اتنے غیور بندے نہیں سنن والے ملے۔ لوک تاں آکھ رہے ہن کہ مجمع بڑا قلیل ہے، بڑا، بڑا قلیل ہے۔ کوئی حق منگے تاں ہس کے دے، کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر، محبت ونڈ جے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ بھائی آفتاب ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگدا ہے تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ اور سخی لکھاں، اسے سین چ، سخی چ، سخی لکھاں کروڑاں ہن، سخنور ڈھونڈنا پوندا ہے۔ سخی لکھاں کروڑاں ہن، سخنور ڈھونڈنا پوندا ہے۔ مفلسی دے کجیپے لئی کفنور ڈھونڈنا پوندا ہے۔ ندیم اپنی امیداں دے، یار توجہ کرنی ہے بھائی فیاض، ندیم اپنی امیداں دے جنازے چا کے پھردے ہیں، تماشا گر زمانہ ہے، دفنور ڈھونڈنا پوندا ہے۔ ندیم اپنی امیداں دے جنازے چا کے پھردے ہیں، پھردے ہیں، تماشا گر زمانہ ہے، دفنور ڈھونڈنا پوندا ہے۔ اور بھائی جان کے، اک منٹ، میں اک شعر ہور کرن دے یار، رکھی میں تیری ضرور عزیز فرمائش پوری کراں گا کہ جیندی طاقت ودھ تلوار توں ہے، اس قلم دی جبھ تے جنگ لکھ۔ جیندی طاقت، زمانے دیاں دو عظیم طاقتاں دے برابر کوئی طاقت نہیں، قلم اور تلوار۔ جیندی طاقت ودھ تلوار توں ہے، اس قلم دی جبھ تے جنگ لکھ۔ لکھ در معصوم یا گل اصغر دا، یا سانگ تے سر دا سنگ لکھ، یا سانگ تے سر دا سنگ لکھ، لکھ۔ بازو قلم یا برچھی ہاں وچ، اوکھا کربل دا ڈنگ ڈنگ لکھ۔ لکھ صبر ندیم قیدن دے، یا ظلم دے رنگ بدرنگ لکھ۔ میں ہک بہت ہی ادیبانہ جہی، اصل شعر پڑھ گیا، تسلسل چوں نکل کے تہانوں ہک ہور گل سناونی چاہنا۔ میری ہک نظم ہے جس دا عنوان ہے دھیاں۔ جی۔ بہت ہی ادیبانہ جہی بات کردا پیا، میرے نال توجہ کرنی ہے۔ حقیقت پڑھنا وی ثواب دے وچ شامل، نیت نال سنو جی، سننا وی ثواب دے شامل۔ کہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ اے رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدائیں ماں دے قرینے تے، کدائیں بابے دے سینے تے، کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھنکاں پیاں جھلن، کدائیں قید، یار توجہ کرنی ہے، کدائیں قیدی اے بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون۔ یار اجاں سمجھ نہیں آئی تہانوں، میں نہیں کجھ آکھ سکدا جی۔ کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پیاں جھلن، کدائیں قیدی اے بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ اے غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ۔ اے غیرت، یار توجہ کرنی ہے، بڑی مہربانی بھائی، بڑی مہربانی۔ اے غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، عباس ہوئیاں حقیقت دی تائید اندر۔ اے دربار یزید اندر جداں خطبہ الاون چا علی بن کے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی بھائی آفتاب خان جی۔ ہاں، ہاں، بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ کدائیں قیدی اے بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، کدائیں قیدی اے بن جاون، کدائیں قیدی اے بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل، صبر مثل، صبر مثل حسین ہوون۔ اے غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، اے غیرت دا قیاس ہوئیاں۔ بڑی مہربانی بھائی آفتاب خان، میرے واسطے بہت بڑا اعزاز ہے کہ ایڈے وڈے سنوائیے توں انعام۔ اے غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں، حقیقت دی تائید اندر، اے دربار یزید اندر جداں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا، جداں خطبہ الا۔ مہربانی، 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 مہربانی یار۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی سر۔ میں ایسا پڑھنا شروع کیتا کہ مینوں پتہ میں کیہڑی ادیب مٹی تے کھلوتا۔ میں ایسے ہی آغاز کیتا کہ اللہ جانے میرے لوڑ دیاں کدے گھڑیاں ترٹ ترٹ گئیاں۔ اللہ جانے، اللہ جانے میرے لوڑ دیاں کدے گھڑیاں ترٹ ترٹ گئیاں۔ باہیں ساہ توں ساجھی سنگت دیاں وارو واری چھٹ چھٹ گئیاں تے پئیاں لوٹیاں سگن سہاگ دیاں۔ وچے رسماں، وچے رسماں لٹ لٹ گئیاں، تیرے دیس توں واڈھیاں موت آ گئی، مڈھوں قبراں ای پھٹ پھٹ۔ بڑی مہربانی۔ تیرے دیس توں واڈھیاں موت آ گئی، مڈھوں قبراں۔ بڑے بس بھائی، بس، بس، بس یار، میں ایسا شعر نہیں۔ بس۔ جی۔ جی۔ مڈھوں قبراں ای پھٹ پھٹ گئیاں۔ میں اس موضوع نوں میرا خیال چھوڑ دیواں کہ ہن ہور پاسے چلا جاواں۔ جی، بڑی مہربانی بھائی۔ مشاعرے دا ماحول ہے، امام کوٹ نہیں۔ اک منٹ جی۔ بھائی جان، ہن میرے نال تھوڑا جیہا چینج ہونا کہ اور میں اگے چلا جاواں۔ بھائی جان، تہاڈی نذر اک شعر کردا پیاں کہ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ کوئی حکم ندیم نہ راتوں نے، حد ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، جیندے کل فرمان پئے منے، اوہدی مرضی میریاں زخماں تے گتے لون یا پٹیاں بنھے۔ اور سنگتاں دے پڑ وچ سنگت دیاں، تیرے سناون کن شعر پڑھی جانے دو ترے۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں باہیں ادن توں لولیاں ہوئیاں۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں باہیں ادن توں لولیاں ہوئیاں کہ اوہدے منہ نفرت دی زہر دیاں اوراں جدن کرولیاں۔ سنگتاں دے پڑ وچ سنگت دیاں باہیں ادن توں لولیاں ہوئیاں، اوہدے منہ نفرت دی زہر دیاں اوراں جدن کرولیاں ہوئیاں۔ تے مڑ شکلاں من پھٹیوڑ دیاں، تائیں شکلاں من پھٹیوڑ دیاں، انج وانگ بے حولیاں ہوئیاں، جیویں دل مضروب دے زخماں تے کئی مرچاں دھولیاں، کئی مرچاں دھولیاں ہوئیاں۔ اور غزل دے دو تن شعر تہاڈی نذر تے بس اجازت چاہساں جی، میں بہت زیادہ مشاعرہ پڑھ چھوڑیا اج۔ میں سنانا جی، سنانا۔ ہاں بھائی جان۔